جدوں معاملہ ہووے نا جلد بازی دا، اچانک، پتہ نہیں میرے نال ایہہ حال ہے یا ساریاں نال ہی، ساہ نال ساہ نہیں رلدا بندے دا، پچھوں کم کرنا چھڈ جاندا۔ اچانک کال آئی ریلوے سٹیشن تے پہنچن دی، اور میں پہنچ گیا۔ اللہ خیر کرے، ٹرین وی پہنچ گئی۔ چڑھ رہیا سیڑھیاں، دوبارہ فیر کال آ گئی۔ السلام علیکم۔ توں کیہڑی جا تے؟ ٹرین توں باہر نکل، باہرلے پاسے نکل، باہرلے پاسے فٹ پاتھ تے۔ کیہڑی جا تے؟ مینوں تھوڑا جیہا اشارہ دے۔ سیڑھیاں دے کول ہی میں، دور ہی میں۔ باہر نکل کے مینوں دسا، توں سیڑھیاں دے اگلے پاسے یا پچھلے پاسے میں؟ بیٹا، ایک سائیڈ پہ آ کے دیکھیں۔ کتھے ہے توں؟ چول انسان آ۔ اوئے ہوئے ہوئے، مروا دتا۔ السلام علیکم، کیا حال ہے جانی؟ ٹھیک؟ اور طبیعت سے ٹھیک ہے؟ اوئے ہوئے، بڑا بھجایا تھا یار۔ اور طبیعت سے؟ ٹائم نال پہنچیا میں۔ اوئے بس بڑی مشکل، اتوں پل کراس کر رہی ہے گڈی جس ٹائم میں نکلیا۔ ہور سنا؟ طبیعت سے؟ توں بڑا ویسے نا بے شرم آدمی۔ ہاں، ڈیوٹی دیکھنی وردی وچ آں۔ ہور سنا؟ حالت ویکھ لا۔ ڈبہ کیہڑا تیرا؟ 9 نمبر۔ کیہڑا ہے؟ ایہی ہے؟ اگے ہے؟ اچھا، ایہی ہے۔ چلو شکر، مطلب میں، ہور سنا؟ ہاں؟ دوست ہے میرا۔ اچھا، اچھا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ہے، خیریت؟ اچھا، اچھا۔ اچھا، اچھا، چلو صحیح، ماشاءاللہ۔ ہور سنا کوئی نویں تازی؟ ہن ٹائم بالکل قلیل نے، تیری کوئی خدمت کراں یار۔ واپسی تاں ہن آنا ہے ساڈے کول۔ واپسی تے انشاءاللہ خیر کرے۔ انشاءاللہ میں لتر مارساں، لتر، پتہ ہی نا۔ اک وار پہلے نکلساں نا۔ ہاں؟ او توں اک وار نکل جا، بھاویں پنج دفعہ نکل۔ میں تاں او اج وی آہدا نا، توں میری حالت ویکھ کن کیا ہوئی کھلوتی ہے۔ اچھا، ٹھیک ہے، گڈی چل پئی ہے، اللہ خیر کرے۔ ٹھیک ہے، چلو۔ اوکے، اللہ خیر کرے۔ دعاواں یاد رکھیں۔ اوکے ہو گیا، انشاءاللہ۔ رابطہ رکھیں انشاءاللہ، باقی واپسی تے گھر جاسیں، دعا سلام دئیں ساریاں نوں۔ اوکے ہو گیا، اللہ حافظ۔ ایہہ ہے جی میرے بچپن دا دوست، اسی اکٹھے سمجھو کہ کھیڈے آں، وڈے ہوئے آں۔ ایہدی فیر جاب ماشاءاللہ لگ گئی آرمی چ۔ میں اتھے ڈیوٹی کرنا اپنی جاب دے حوالے نال۔ تے ایہہ سی حیدرآباد، نواں نواں ادھر ایہدا شفٹ ہویا سی۔ حیدرآباد توں واپس جا رہیا لیہ پٹی۔ ایہنے مینوں کال کیتی، کال ایہنے مینوں اچانک کیتی۔ حالت تسی میری دیکھ سکدے ہو، میری کی حالت بنی پئی۔ ادھروں ٹرین آ رہی سی، ادھروں میں موٹر سائیکل تے اتوں مطلب پل توں تھلوں کراس کر رہیا سی، بہت مشکل نال پہنچیا۔ تے ٹرین اوہ جا رہی جی ماشاءاللہ، اللہ پاک خیر خیریت نال سب نوں اپنی منزل تے پہنچاوے۔ ایہہ جا رہی سامنے نظر آ رہی، تہانوں دسنا۔ اور انشاءاللہ اللہ خیر کرے تقریباً 10 کو بجے جا پہنچنا ملتان۔ اس توں اگے فیر دیکھو میرا دوست یا ملتان سٹے کر لے گا یا فیر ملتان نوں اگے نکل جائے گا۔ تسی دسنا کہ تہانوں اگر کوئی اچانک کال آ جائے تے تہاڈی کی کیفیت ہوندی ہے؟ میرا تے یعنی کہ نا بہت برا۔ میں اوہ سامنے ادھر موٹر سائیکل کھڑا کیتا، سامنے رکشیاں دے کول، تے جلدی جلدی نال، مطلب میں سٹینڈ تے وی نہیں لگایا موٹر سائیکل، اس طرح ہی جلدی نال آ گیا۔ تے تسی دسنا کہ تہانوں اس طرح کوئی اچانک کال آندی تے تہاڈی کی کیفیت ہوندی ہے؟ اصل چ نا ایہہ ٹرین 1 گھنٹہ تقریباً لیٹ سی، 1 گھنٹہ ٹرین لیٹ سی۔ 5 وجے the time ہے اور 6 وج کے 11 منٹاں تے پہنچی، 1 گھنٹہ 11 منٹ لیٹ سی تے 11 منٹاں دی وجہ توں جیہڑا اپرلا لیٹ سی نا، ساڈی ملاقات ہو گئی۔ اور ایہنے مینوں کال وی بالکل اچانک کیتی، جدوں بالکل نزدیک پہنچن والا سی۔ تے خیر چلو، اللہ پاک نوں سلامت رکھے۔ دعا کرنا تسی وی میرے دوست واسطے۔ پاک آرمی چ تے بہت بچپن توں ایہدی خواہش سی، میری وی خواہش سی، لیکن بس جو اللہ پاک نصیب چ لکھیا ہوندا اوہی دیندا ہے۔ شکر الحمدللہ، جو اللہ پاک ذات دے رہی، اسی وی کھا رہے ہاں، اوہ وی کھا رہیا۔ تے تسی لازمی دسنا کہ اگر اچانک کال آوے، تہاڈی کی کیفیت ہوندی؟ میرے کول تاں چلیا نہیں سی جا رہیا جدوں میں ڈیوٹی توں آف کر کے باہر نکل رہیا ساں۔ مطلب جسم ساتھ نہیں سی دے رہیا، جلد بازی، دھڑکن دل دی میری دھک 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 دھک، کہ بھئی ٹائم تھوڑا، ٹائم تھوڑا۔ لیکن چلو اللہ کرے ملاقات ہو گئی، اللہ خیر کرے۔ تسی دسنا کہ تہانوں کیسا لگا اج دا تھوڑا جیہا اچانک دا اٹیک، حملہ، ملاقات۔ پہنچے ہاں گھر تے چل کے چیک کرنے کہ بھلا مسز دے تاثرات، اوہنوں دسنے بھلا۔ پہلے تاں پچھنے، سوال کرنے کہ بھئی اوہ کوئی پتہ وی لگدا کہ نہیں۔ گیس کرانے آں، فیر ویکھنے کی صورت حال۔ السلام علیکم۔ اج میں بڑا خوش ہاں۔ اج میں اک بندے نوں مل گیا۔ خوشی وی ہونی چاہیدی نا بھئی اسی خوش ہاں اج۔ ہاں، اوہ تے صحیح ہے۔ ہور کی حال ہے؟ ٹھیک۔ اج میں اک بہت خاص بندے نوں مل کے آیا۔ کیہڑے خاص بندے؟ اپنے علاقے چ بندہ اک ملیا ہے۔ گیس کرو کون ہو سکدا؟ اپنے علاقے چ؟ ہاں۔ پتہ نہیں۔ نال نہیں آیا۔ ہاں۔ ملیا مینوں۔ شہر۔ اچھا، اچھا، پانی تیرا ہتھے پسند چک کے۔ جی خوشی اینی، ہوش ای کوئی نہیں۔ نہیں، اپنے علاقے دا؟ ہاں، ہاں، بالکل اپنے علاقے، خاص اپنے یعنی کہ علاقے دا، پنڈ دا۔ پنڈ دا اوہ کیہڑا ہو سکدا؟ اپنے پنڈ دا مطلب جتھے آپاں رہنے آں۔ یار، اوتھوں دا کیہڑا بندہ ایتھے جیہدا کوئی لنک ہووے؟ دسو فیر، دسو، اج گیس کرو اج۔ اچھا چلو، میں اینا دس دینا، میرا انتہائی قریب بندہ، میرے انتہائی قریب بندیاں چ کون کون ہے ویسے؟ تیرے انتہائی قریب؟ ہاں، جیہڑے میرے واسطے مطلب خاص نیں۔ ویسے بھین بھرا، یار دوست سارے ہوندے آ۔ تیرے خاصاں وچ کون کون؟ سب توں پہلے تے علی گیلانی۔ اچھا۔ اوتھوں دے۔ ہاں۔ اس توں بعد باجی ہونی نیں، فہیم ہے، عاصم ہے۔ اچھا۔ ہور؟ ہور ارشاد ہوراں دی فیملی۔ ہور کون ہے؟ ارشاد ہوراں دی فیملی۔ ہاں۔ چلو گیس کرنا، کون ہو سکدا؟ بھائی ارشاد ہو سکدا۔ اوہ کیویں ہو سکدا؟ اوہ تے ڈیوٹی تے ہے۔ نہیں، اوہنے کہیا سی نا بھئی میں آؤنا تے میں ملاں گا۔ پکی گل ہے؟ ہاں۔ پہنچ گئی۔ اچھا، میں کہیا سی گیس لواں گا۔ باقی اوہنے اچانک مینوں کال کیتی۔ نہیں، اوہ اک دن تسی اگے آکھیا سی نا، ہاں۔ بھئی اوہ گل ہوئی سی تے اوہنے کہیا سی میں آؤنا، میں آیا تے میں ملاں گا۔ میرا نا برا حال کر چھڈیا۔ اچانک اوہنے مینوں کال کیتی، اودھروں ٹرین پہنچن والی ہو گئی۔ ہاں۔ میں سمجھو کہ ٹرین میرے نالوں پہلے پہنچ گئی، میں مگروں پہنچیا، بھج کے نٹھ کے میں ملیا فیر۔ جا رہیا، گھر جا رہیا۔ اچھا۔ چلا گیا ماشاءاللہ۔ اوہنوں آہنا سی کل نوں چلا جاویں، اج رک جا۔ نہیں، ہن ٹکٹ اوہنے کرائی اگے دی واپسی، کہندا سی میں انشاءاللہ اک دن پہلے آؤن دی کوشش کراں گا، فیر آواں گا۔ چلو۔ چلو جی، مسز وی کامیاب ہو گئی، بیگم صاحبہ۔ میں تے کہیا بھئی اج لگدا نہیں، اوہ میرے اچانک ذہن چ آ گیا۔ ہاں، اچھا۔ تے اوہدا کوئی ہے سی نا بھئی تاثرات اوہدے۔ باقی ہور تے کوئی ہے نہیں، تاں ایہہ توں پہلاں میرے ذہن چ نہیں سی آیا۔ بالکل نا، جیہڑا ذکر کیتا نا بیگم نے باجی ہوناں دا، اوہ تے میری بھین بنی گئی۔ اوہناں توں علاوہ میرے، مطلب، ویسے دعا سلام تے ہر بندے نال ہی ہوندی ہے نا، لیکن میری زندگی دے جیہڑے خاص دو بندے نیں دوست، اک اوہ علی بھائی نیں، علی گیلانی، اور دوسرا ارشاد بھائی ہے۔ تے ماشاءاللہ، دوستی اوہ ہوندی ہے کہ جیہدیاں زمانہ مثالاں دیوے۔ جیہڑا نا ماشاءاللہ اسی جتھے وی جاندے رہے نا، میرے ریلیٹو نیں، مطلب رشتہ دار نیں، برادری والے یا فیر ارشاد بھائی دے، سارے مثالاں دیندے نیں کہ بھئی دوستی تے ایہناں دی دوستی اسی ویکھ چھڈیا تے من گئے ایہناں دی دوستی نوں۔ جتھے وی جانا، ہن تے وقت ایسا آ گیا نا کہ بھئی روزی دے پچھے اللہ پاک نے جتھے جتھے نصیب لکھیا بس۔ ورنہ جدوں اسی اوتھے اکٹھے ہوندے ساں، چاہے میری فیملی دے اندر کوئی مسئلہ ہو گیا تے ارشاد بھائی نے میرے نال میری فیملی چلے جانا، کوئی مطلب ممانعت نہیں سی۔ ارشاد بھائی اوہناں دی فیملی چ کوئی مسئلہ بننا، میں اوہناں دی فیملی چلے جانا، یعنی کہ بھئی صرف گھر، نانکا، دادکا، خاندان، کتے وی کوئی مسئلہ بننا تے اسی دوناں نے اکٹھیاں جانا۔ تے ساڈی یاری دوستی نوں دنیا مثالاں دیندی سی۔ علی بھائی تے فیر ویسے اوہناں دی ہور گل ہے۔ تے علی بھائی اپنی جگہ تے نیں، ارشاد بھائی اپنی جگہ، دوناں دی ہی الگ مثال سی۔ چلو جی گائز، میں وی ہن تھوڑا جیہا ہوواں ایزی کراں، مطلب چینج شینج کراں، وردی دے وچ ہی ہاں جی۔ تے اللہ پاک خیر کرے۔ امید ہے کہ تہانوں اج دا ساڈا اک چھوٹا جیہا ولاگ اور ساڈی ملاقات دوستانہ اچھی لگی ہوئے گی۔ اگر اچھی لگی ہوئے تے اپنی رائے کمنٹ ضرور دینا۔ ملدے ہیں نیکسٹ اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو۔ اوکے، اللہ حافظ۔ بیگم صاحبہ کپڑے دھو رہیاں نیں، اس توں پچھے کپڑے نظر آ رہے ہونے ساریاں نوں پائے۔ تے اج اوہناں واشنگ مشین لائی سی۔ اوکے، فیر اللہ حافظ۔